ماشاءاللہ سے جلوس مکمل تھیونا لیتے جلوس امدا پہ ماشاءاللہ تے مطلوب احمد سے تاثرات سن دو جلوس دے بارے سے اساں جنہ دے جوان تھے سے نا حاجی چاچا حاجی کریمہ صاحب میلاد کرویندے ہن جلسہ کرویندے ہن تے والا انہیں دی وجہ 1998 کن یعنی کہ میلاد دا کام شروع تھا ہوں جانے کن اج تانی ماشاءاللہ ہوئے رواں تواں بالکل نبی سیدی آمد ہے بنیاد رکھنے والے حاجی کریم بھائی سب صحیح ہے ماشاءاللہ الحمدللہ سے رنگ لاتے ہیں حاج صاحب نے لاتے چلو ماشاءاللہ تقریباً جلوس کو تھے ہوئے 30 سال میرے خیال مکمل تھے والا جلوس اور نکلتا میلاد النبی مناوا حاجی صاحب حاجی کریم بھائی صحیح صاحب بنیاد رکھی ہے چلو ماشاءاللہ چلو ماشاءاللہ یعنی کہ 95 کو یعنی کہ جلوس افتتاح تھا رہے کہ آج 2026 کے 30 سال تھی گئے ماشاءاللہ میلاد النبی منیدہ پیسے السلام علیکم ماشاءاللہ سے بار ربیع الاول جلوس سے ماشاءاللہ اے سارا پورا خاندان اکٹھا کیا کرے جلوس سے میں دیکھو ماشاءاللہ سی اے سی جلوس دی تیاریاں سی سارے اے کھڑے سی ماشاءاللہ تے ہن اساں جلوس تے ویندے پیو سی اے احمد خان نہیں میں سارے یعنی کہ تیاری کیتی کھڑو تے ہن اساں جلوس تے ویندے پیو سارے دی بڑا اوپر جھلی گانی ابھی دے پیچھے تے مانگنا تو سائیڈ تے تھی علیکم ماشاءاللہ سی آج بار ربیع الاول تے جلوس دی تیاریاں تھی پر بڑے زور شوق جات آج بے تال لگی دی مہربانی فرماتے تاب بشار کرو لال رسول کا جو ہے نا ہوتے ہیں امدا پہ ہاں مطلب احمد خان آج بار ربیع الاول دا جاڑے تے ماشاءاللہ نعرہ تکبیر نعرہ خلافت نعرہ حیدری جشن عید میلاد النبی سرکار کی آمد حضور کی آمد ہاں مطلب قرئی جلوس دی قیادت کرنے جو ہیں سردار شریف خان قرائی سردار حنیف خان قرائی اور حافظ غلام نبی صاحب جنہیں کہ تشریف ہنان حافظ امیر با صاحب اور جتنے دوست برا انہیں دے نال این انہیں دے برادری انہیں دے نال دوست احباب تمام کو خوش آمدید آہدوں الحمدللہ قاری محمد جبار عطاری صاحب اور جتنے انہیں دے نال اس عظیم جلوس دے وچ شرکت کی دینے جہاں دی قیادت قاری اسحاق احمد صاحب جناب اسد خان ماشاءاللہ سی جلوس روانہ تھی گئے سی یہ دیکھ دے پیدا جیسا جلوس دے ساتھ اندر مخلوق دے گنو ماشاءاللہ بہت بڑی مخلوق ہے ادا عبدالقادر سی ماشاءاللہ سی یا رسول اللہ یا علی بھی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم رب دی میلاد منائے اور کیوں منائے حدیث پاک حضرت سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ بہترین صحابی رسول انہوں نے حضور علیہ السلام تشریف فرمایا مجموعہ ایک شخص